بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، ست سری اکال، پرنام۔ دوستو، تہاڈا اپنا ویر، تہاڈا اپنا بیلی نوید سحر تہاڈی خدمت چ اج اک نویں ویڈیو لے کے حاضر خدمت ہے۔ دوستو، اج اسیں تہانوں وزٹ کراواں گے بھیرو ناتھ دے جنگل دی، اور جنگل دے وچ بھیرو ناتھ دے جیہڑے ٹیمپل نیں، مندر نیں، اوہ وی تہانوں اسیں دکھاواں گے۔ اور ایسے ہی بھیرو ناتھ دے جنگل دے وچ اک درگاہ ہے بابا نواب شاہ صاحب دی، اور اسیں تہانوں اوہدا وی درشن کراواں گے۔ ایہہ جیسا کہ تہانوں سکرین تے نظر آ رہی ہے، ایہہ بابا نواب شاہ صاحب دی ایہہ درگاہ ہے۔ ایتھے بہت لوک دور دور توں آندے نیں، جیسا کہ ایہہ گڈی تہانوں نظر آ رہی ہے۔ تے دوستو، ایہہ اسیں تہانوں دکھان والے آں ٹیمپل۔ ایہہ تسیں دیکھ سکدے ہو کہ پرانے وقتاں دی اک نشانی۔ اسیں تہانوں باہر توں وی دکھاواں گے اور اندر جا کے وی دکھاواں گے، تاکہ کجھ چیزاں ایسیاں نیں جیہڑیاں اسیں مسلم ہون دے ناطے سمجھ نہیں سکدے۔ جیہڑے ہندو بھائی ایس ویڈیو نوں دیکھ رہے نیں، اوہ تجزیہ کر سکدے نیں کہ ایہہ مندر کیہڑے بھگوان دا ہے اور ایہہ کنی دیر تقریباً پرانا ہے۔ دوستو، ایہہ مندر دے اندر والی سائیڈ ہے، اپر والی سائیڈ بہت ہی کاریگری ہوئی دی ہے، چھوٹی اٹ دے نال ایہہ بنیا دا ہے۔ ایتھوں جیہڑے بزرگ سانوں دس رہے ہن، اوہ اندازاً کہہ رہے ہن کہ ایہہ 150-200 سال پرانے ایہہ دوئے بلڈنگاں نیں۔ ایہہ دیکھو، اجے تک ایہدا ایہہ جیہڑا پینٹ ہے، ایہہ ایہدی باقیات نظر آ رہیاں نیں۔ ایہہ دراڑاں پے چکیاں نیں تے ایہہ اوہ سوراخ ہے جتھے دیوا وغیرہ بالدے سن، بتی وغیرہ دا بندوبست کردے ہن۔ ایہہ سیمنٹ اجے تک اتے موجود ہے۔ آؤ، اسیں ہن دوسرے مندر تے جاواں گے، جیہڑا بالکل ہی ایہدے نال ہی ملحق ہے۔ ایہہ دوستو، تہاڈی سکرین تے اک دفعہ فیر تہانوں اسیں باہر والی سائیڈ توں ایہدا ویو دکھا رہے ہاں، تاکہ تسیں اندازہ کر سکو کہ ایہہ کیہڑے بھگوان دا مندر ہے۔ ایہہ خوبصورت منظر جنگل دے اندر دی۔ دوستو، ایہہ ساڈے علاقے چ بھیرو ناتھ دے جنگل دے ناں توں مشہور ہے کہ بھیرو ناتھ دا جنگل وی ایہنوں کہیا جاندا ہے اور بھیرو ناتھ دے مندر وی ایہنوں کہیا جاندا ہے۔ اور جیہڑے ایہہ بزرگ نیں، میلہ ایہناں دا ہوندا ہے تے اوہ وی بھیرو ناتھ دے ناں توں ہی مشہور ہے کہ بھیرو ناتھ دا میلہ۔ ایہہ دوستو، اوہ دوسری بلڈنگ آ جیہڑی پہلے مندر توں کافی بڑی نظر آ رہی ہے۔ ایہہ جھاڑیاں، تسیں ایہہ توں اندازہ لگا سکدے ہو ایہہ کتنی پرانی بلڈنگ ہے۔ ایہہ درخت جیہڑے نیں، ایہہ ایس جگہ دی رونقاں دے گواہ نیں کہ کسے وقت چ ایس جگہ تے کنی رونق ہوندی سی۔ اسیں دوستو تہانوں دکھا رہے ہاں نزدیک توں، ذرا تسیں تجزیہ کرو کہ کتنی مہارت نال اور کتنی اچھی کاریگری ہے جیہڑے چھوٹی چھوٹی اینٹ نال ایہہ بنایا گیا ہے۔ اسیں کوشش کر رہے ہاں سانوں کوئی نقش مل جائے تاکہ اسیں تہاڈے دوستاں دی خدمت چ پیش کر سکیے، تاکہ تسیں صحیح اندازہ لگا سکو۔ ایہہ دوستو، اک نقش سانوں نظر آیا ہے، اسیں زوم کر کے تہانوں دکھان والے ہاں۔ ایہہ اجے تک دیکھو پینٹ ہوئے دا ہے دوستو، اس وقت دی کاریگری۔ اور ایہہ اک نقش نظر آ رہیا ہے سکرین تے دوستو، ایہہ توں تسیں اندازہ کر سکدے ہو کہ ایہہ کیہڑے بھگوان دا مندر سی۔ ایہہ اوہ نقش بنے نیں۔ دوستو، دیکھ سکدے ہو تسیں کہ اجے تک ہی اوہ پینٹ جیہڑا ہے اس وقت دا اوہ موجود ہے۔ کتنیاں بارشاں ایتھے ہوئیاں نیں اور کسے نے کیئر نہیں کیتی، لیکن اجے تک اوہ جیہڑے نقش و نگار نیں اوہ موجود نیں۔ اسیں ہن تہانوں اندر لے کے جاواں گے اور اندر توں وی ایہدا ویو دکھاواں گے۔ دیکھو دوستو، دو منزلی ایہہ بلڈنگ ہے۔ ایہہ مندر تسیں کہہ سکدے ہو کہ دو منزلی ہے یا تن منزلی سی۔ اسیں کوشش کراں گے کہ تہانوں اس مندر دا ہر اک حصہ وزٹ کرا سکیے۔ تے آؤ فیر اندر چلنے آں۔ ایہہ دوستو، ایہہ ڈیوڑھی دا اپر والا منظر جے، اندر جاندے ای۔ ایہہ چھوٹی اینٹ نال اجے تک وی مضبوطی تہانوں نظر آ رہی اے۔ وقت گزرن دے نال نال جدوں ایہدی کیئر چھڈ دتی گئی اور ایہدے وچ فیر دراڑاں پینیاں شروع ہو گئیاں۔ دوستو، تن درے دائیں سائیڈ تے نیں اور تن درے ای بائیں سائیڈ تے نیں اور دریاں دے پچھلی سائیڈ تے فیر برآمدہ اے۔ اوہ برآمدے دے جیہڑے دونوں کونے نیں، اوہناں دے دوواں سائیڈاں تے فیر اک اک دری اے۔ دوستو، شاعر نے کیا خوب کہا کہ ان کھنڈرات کو دیکھ کر اندازہ ہوتا ہے کہ یہ بھی کبھی عمارت تھی۔ تے دوستو، جیہڑے گھر وچ بندہ رہنا چھڈ دے، اوتھے گھاہ اگ ای پیندا اے۔ تے اندر چمگادڑاں دے گھر نیں، جیہڑیاں کہ ساڈے تے اوہناں نے حملہ کیتا، اسیں واپس ہو گئے۔ لیکن اسیں فیر وی تہانوں پورا ایہدا ویو دکھاواں گے۔ ایہہ بائیں والی سائیڈ جے، ایہہ وی اوسے طرح ای دیکھ لو، گھاہ، جڑی بوٹی۔ دوستو، فیصلہ اسیں نہیں کر سکدے کہ ایہدے اجڑن دا ذمہ دار کون اے، ہندو کمیونٹی یا کہ ایہدے کوئی ہور حکومتی عہدیدار۔ تے جدکہ سانوں ایتھے کوئی وی سیکیورٹی دی کوئی وی نشانی نظر نہیں آئی۔ تمام سویلین لوک نیں۔ اور دوستو، تہانوں مزے دی اک گل دسیے کہ ایتھے بزرگ سانوں دس رہے ہن کہ تقریباً 6 سال پہلے رات نوں کوئی لوک آئے نیں اور اس جگہ توں اوہناں نے خزانہ پٹ کے کھڑیا اے۔ اک دیگ پٹ کے کھڑی اے، اوہ دیگ نوں فیر ایتھے ای چھڈ گئے نیں اور وچ جیہڑا خزانہ سی اوہ لے گئے نیں۔ اللہ جانے اوہ کون لوک نیں، اجے تک کوئی ایہہ پتہ نہیں کر سکیا۔ ایہہ تسیں دیکھ سکدے او کہ تقریباً دوسری منزل تک اسیں پہنچ چکے آں اور جیہڑی بیک سائیڈ تے اک مندر نظر آ رہیا اے، ایہہ وی سیمنٹ اور چونے دی چنائی تہانوں دوستو نظر آ رہی اے اور ایہدی چوڑائی جیہڑی اے اوہ وی تہانوں نظر آ رہی اے۔ ایہہ دیکھو سیمنٹ، اس وقت دی تکنیک دے حساب نال ایہہ بنایا گیا سی۔ پینٹ نظر آ رہیا، سیمنٹ نظر آ رہیا، پلستر ہوئے دا۔ آؤ فیر چلنے آں دوسری منزل تے۔ ایس دیوار دی مدد نال اسیں دوسری منزل تے جاواں گے اور تہانوں اپروں وی ایہدا سارا ویو۔ دیوار دی چوڑائی دوستو دیکھو۔ اور ایہدا نقشہ دیکھو کہ کیسی انجینئرنگ ہوئی اے ایتھے۔ اک وقت چ بہت خوبصورت ایہہ بلڈنگ ہوئے گی۔ ایہدے جیہڑے آثار نیں، اوہ توں نظر آ رہیا کہ اک وقت چ بہت خوبصورت بلڈنگ ایہہ ہوئے گی۔ آؤ دوستو، ہن تہانوں اسیں 100 سال پرانی 47 توں پہلے دی مسجد اے، اوہدی وزٹ کراواں گے۔ جیسا کہ تہانوں سکرین تے نظر آ رہیا اور مسجد دا جیہڑا نقشہ اے، اوہدے توں ای نظر آ رہیا کہ کس طرح دی سادہ مسجد اے، سادہ انداز نال بنائی دی۔ تے اسیں اندر وی جان دی سعادت حاصل کراں گے۔ اسیں اندر توں جا کے وی دوستاں نوں ویو دکھاواں گے۔ جیسا کہ ایہدا نقشہ دیکھو تسیں مسجد دا دوستو، کہ بالکل سادہ انداز نال بنائی گئی اے۔ اور ایتھے اک ہور وی چیزاں ہے نیں، انشاءاللہ تہانوں اسیں دکھاواں گے مسجد دی وزٹ توں بعد۔ مسجد دے اندر چلنے آں۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ جی دوستو، بہت ہی سادہ مسجد۔ آؤ تہانوں اسیں دکھاواں گے کہ پرانا نلکا، اک ہینڈ پمپ اور اک کھوہ اے۔ تہانوں اسیں اوہدی وی وزٹ کراواں گے کہ جیہڑا اس وقت دے ایدھر رہن والے لوکاں دیاں ضرورتاں پوریاں کردا سی۔ ایہہ دوستو، اوہ ہینڈ پمپ ہے اور ایہہ بالکل نال ہی ایہدے اک ایہہ کھوہ ہے، جیہڑا کہ بہت ہی گہرا ہے اور ہن ایس وقت اتوں بند کر دتا گیا ہے۔ ایہہ جتھوں تہانوں دس رہیا، ایہہ اوہدی باقیات نظر آ رہی ہے کہ ایس طرح اوہ بند کر دتا گیا ہے۔ ایہہ اوہدا اگے ہودی، اوہدا چلھا، جیہدے وچوں پانی نکلدا سی اور ضرورت دے استعمال واسطے کم آؤندا سی۔ ایہہ گراؤنڈ بچیاں دے کھیلن واسطے۔ تے دوستو، ایہہ اوہ جگہ ہے کہ جتھے مسجد، مندر اور درگاہ اک ہی جگہ تے نیں۔ ایہہ باہر والی سائیڈ توں تسیں ویو دیکھ رہے ہو مندر دا۔ جی دوستو، تہانوں اگر ساڈی ایہہ ویڈیو پسند آئی ہوئے تے پلیز ساڈے چینل نوں ضرور سبسکرائب کریو، لائک کریو تے شیئر کریو دوستاں نال۔ تے اگر تسیں پہلے توں ساڈے سبسکرائبر ہو تے اسیں دل توں تہاڈے شکر گزار ہاں۔ اللہ حافظ۔